تے آپ دی رحمت عورتاں تے بیٹیاں واسطے بھی ہے۔ نبی دی آمد تو پہلے جناب انہاں بیٹیاں نو وراثت تو محروم رکھیا جاندا۔ نبی دی آمد تو پہلے بیٹیاں نو نفرت دی نگاہ نال ویکھیا جاندا۔ آپ آئے، آپ نے فرمایا لوگو اے عورت دا مقام ہے، جے بیٹی ہوئے گی جنت جان دا سبب بنے گی، بیوی ہوئے گی گھر دی سردار ہوئے گی، بہن ہوئے گی جہنم تو بچائے گی، ماں ہوئے گی یہ دے قدمہ وچ اللہ نے جنت رکھ دیتی ہے۔ اے میرے نبی نے اصول بنائے، فرمایا لوگو تین چیزاں نال مینوں پیار ہے، اہل خانہ دیاں عورتاں نال، میرے خاندان دیاں عورتاں، مینوں انہاں نال بڑا پیار ہے۔ فرمایا وطیب، خوشبو مینوں بڑی پیاری لگ دی، وجعل قرۃ عینی فی الصلاۃ، نماز میری آنکھاں دی ٹھنڈک ہے، نماز وچ اللہ نے سکون رکھے آئے۔ میرے نبی فرما دے تین چیزاں النساء والطیب تے الصلاۃ، ایک میرے اہل خانہ یعنی میرے خاندان دیاں بیبیاں، دوسرا فرمایا خوشبو، تیسرا فرمایا نماز۔ تے عورتاں نو میرے نبی دا حکم ہے او خام دو، ماریا نہ کرو، ایویں ظلم نہ کریا کرو، انہاں دی زبان تے میں میرے نبی نے تشبیہ دیتی ہے پسلی دے نال، کیونکہ اماں ہوا نو پیدا کیتا ہے بابے آدم دی پسلی وچوں، او لوگو پسلی ٹیڑھی ہوندی ہے، عورت دی نیچر بھی ٹیڑھی ہوندی ہے، سدھی کر دے کتے توڑنا بے آجے۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون، یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا، يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم،
ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال الله تعالى في الكتاب المجيد والفرقان الحميد لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. چن جدوں بھی فلک تے چمکدائے مینوں لگ دے پیارے آقا دی تلی ورگا او دے شہر مبارک دا ہر پتھر نظر آندے سونے دی کلی ورگا او دا ہر ایک یار مینوں ایویں لگ دے جویں پھل گلاب دی کلی ورگا. او یارو میں تے ساری دنیا ویکھی ہے او یارو میں تے ساری دنیا ویکھی ہے نہیں کوئی صدی کوئی عمر عثمانو علی ورگا. حمد و ثنا کبریائی یکتائی بڑائی تنہائی شہنشائی ہر قسم دی وڈیائی اللہ وحدہ لا شریک دی ذات گرامی دے واسطے جو کہ ساڑھے سارے دا خالق بھی ہے مالک بھی ہے رازق بھی ہے. علی کل شیء قدیر یفعل ما یشاء علیم حکیم بڑا ہی باریک بین اللطیف ہے. شہن شاخاں دا شہنشاہ بادشاہاں دا بادشاہ جس دی اولاد کوئی نہیں جس دا ماں باپ کوئی نہیں
جس دا یوم ولادت کوئی نہیں، جس دا یوم وفات کوئی نہیں، یکتا ہے اکیلا ہے۔ درود و سلام امام محسن امام الانبیاء انجم طہا حبیب کبریا احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے واسطے جنہاں نو اللہ پاک نے ساڑے واسطے بہترین رہبر رہنما بنا کے اس دنیا کائنات دے اندر مبعوث فرمایا۔ قابل قدر واجب الاحترام بھائیوں بزرگوں ماؤں بہنوں، اللہ تبارک و تعالی دی توفیق خاص دے نال آج دا خطبہ جمعۃ المبارک مرکزی جامع مسجد عائشہ او دے اندر کوئی چند ایک گزارشات سبق سنان دا موقع ملے۔ اللہ تبارک و تعالی ساڑے سبنا دی حاضری اپنی بارگاہ عالیہ دے اندر قبول فرمائے۔ اس دنیا کائنات دے اندر سب تو زیادہ شفقتاں کرنے والی، محبتاں کرنے والی، مہربانیاں والی ذات او اللہ تبارک و تعالی دی ذات۔ دیکھو جدوں اللہ نے جہنم دی آگ نو بنایا تے دنیا دی آگ تو 70 گنا تو بھی بڑھ کے زیادہ سخت کر دیتا، لیکن جدو او دی رحمت دی باری آئی اللہ نے اپنیاں رحمتاں 100 حصیاں وچ تقسیم کر دیتی۔ ایک حصہ جوں دے اے جہان بنے نے اللہ نے دنیا وچ تقسیم کر دیتا ہے، ایک حصہ اللہ دی رحمت دا جدے بدولت انسان بھی ایک دوجے نال محبت کر دے، حتیٰ کہ جانور بھی اپنے بچیاں دے نال محبت کر دے نے۔ اور نبی پاک علیہ السلام نے فرمایا ایک حصہ ہے اللہ دی رحمت، 100 حصیاں چون 99 حصے اللہ نے قیامت والے دن اپنے اے کمزور بندیاں وچ تقسیم کرنے۔ سب تو بڑی مہربان ذات اللہ دی ہے۔ اللہ تو بعد انسان واسطے کوئی نرم دل رحیم و شفیق ذات ہے تے او ذات جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس۔ ماں اپنے بچے نال بڑا پیار کرتی، کوئی شک نہیں، لیکن ساڑے نبی ساڑیاں ماواں ساڑے باپاں نالوں بڑھ کے بھی ساڑے خیر خان ہیں، ساڑے غمخوار نے، ساڑے واسطے درد رکھن والے۔ آپ نے فرمایا لوگو جس طرح کسی دا باپ سرپرستی کردہ ہے، میں محمد او دے نالوں بڑھ کے بھی تاڑے واسطے اپنے دل وچ درد رکھن والی ذات۔ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے خود اپنی نبوت والی سچی اور سچی زبان وچوں ارشاد فرمایا انما بعثنی رحمت للعالمین، فرمایا لوگو اللہ نے مینوں بھیجیا ہی جہاناں دی رحمت بنا کے۔ اور نبی رحمت علیہ السلام نے ایک اور جگہ تے ارشاد فرمایا، صحیح مسلم دے الفاظ نے فرمایا وَنَبِيُّ التَّوْبَةِ، میں توبہ والا نبی ہاں، خود بھی اللہ کو لو معافیاں منگن والا اور لوگوں نے بھی اس بات دی ترغیب دین والا۔ وَنَبِيُّ الرَّحْمَةِ، اور میں نبی رحمت ہاں، اللہ نے میں رحمت بنا کے اس دنیا دی اندر مبعوث فرمایا ہے۔
سارے جہاناں واسطے اللہ نے رحمت بنایا ہے۔ ادا کی مطلب ہے انساناں دا جہان اور حیواناں دا جہان اور پرندیاں دا جہان اور جیڑیاں مخلوقاں پانی وچ رہندیاں نے انہاں دا جہان اور ہر ایک مخلوق دا اپنا اپنا جہان ہے، اپنے رشتے ناتے نے، اپنا ملن ملاپ ہے، انہاں دیاں اپنیاں خوشیاں غمیاں نے۔ جویں انساناں دے معاملات نے ایویں باقی مخلوقات دے بھی معاملات نوعیت و کیفیت وکھری ہو سکتی ہے، دے وچ کوئی شک نہیں۔ ہر چیز دا ایک جہان ہے، ہواواں دا اپنا جہان ہے، فضاواں دا اپنا جہان ہے، آسماناں دا اپنا جہان ہے، زمیناں دا اپنا جہان ہے، پہاڑاں دا اپنا جہان ہے، سمندراں تے دریاواں دا اپنا جہان ہے۔ لوگو جننے بھی نبی دنیا وچ آئے نے گل سمجھن والی اے وے کہ کوئی نبی کسے ایک جہان یعنی انساناں دا نبی بن کے آیا، اور کوئی نبی انساناں وچوں وی کسے ایک قوم دا نبی بن کے آیا، کوئی نبی کسے ایک قبیلے دا نبی بن کے آیا، کوئی کسے خطے تے علاقے دا نبی بن کے آیا، لیکن جویں دا مقام جویں دی شان تے مرتبہ اللہ نے اپنے آخری نبی نو عطا فرمایا ہے کہ اللہ فرما دے نے سونیو نہ تسی کسے شہر دے نبی ہو، صرف نہ تسی کسے ایک ملک قوم قبیلے دے نبی ہو، نہ تسی صرف انساناں دے نبی ہو، بلکہ تسی سارے جہاناں دے نبی، تمام جہاناں دا نبی بنا کے اللہ نے مبعوث فرمایا ہے۔ ساری کائنات دے خالق و مالک اپنی مقدس کتاب قرآن حکیم اندر اعلان فرما رہے نے وما ارسلناک الا رحمتا للعالمین۔ اللہ فرما دے نے سونیوں اسی تانوں اس دنیا کائنات دے اندر مبعوث فرمایا ہے، کسے قوم قبیلے دا نہیں، صرف کسے شہر بستی دا نہیں، بلکہ تسی تمام جہاناں دے نبی بن کے آئے ہو، تسی جانوراں واسطے بھی رحمت بن کے آئے ہو، تسی انساناں واسطے بھی رحمت بن کے آئے ہو، تسی حیواناں واسطے بھی رحمت بن کے آئے ہو، نباتات و جمادات واسطے رحمت بن کے آئے ہو، ساری کائنات دے امام پیغمبر آمینہ دے لال شاہ امم سلطان مدینہ آقا دو جگہ صحیح مسلم شریف دے اندر روایت حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے ساری کائنات دے امام پیغمبر نو آکھے آگے آئے ادعو علی المشرکین سونیوں مکے والیاں واسطے بددعا کر دیو، انہاں مشرکاں واسطے بددعا کر دیو۔ آپ فرما دینے انی لم ابعث لعانا و انما بعثت رحمہ۔ لوگو اللہ نے میں محمد نو اس دنیا کائنات کے اندر لعنتاں کرن والا نبی بنا کے نہیں بھیجیا، بلکہ اللہ نے میں نو نبی رحمت بنا کے مبعوث فرمایا ہے۔ اللہ نے میں نو رحمت بنا کے بھیجے آئے۔ ایک دوسری روایت ہے ساری کائنات دے امام پیغمبر فرما دینے جڑا بندہ قیامت تے اللہ تے ایمان رکھدا ہے، اللہ رب ذوالجلال نے او دے واسطے میری رحمت نو لکھ چھڑے آئے۔ عبداللہ ابن عباس کہندے نے لوگ ہر اس بندے واسطے رحمت لکھ دیتی گئی ہے۔ میرے نبی پاک علیہ
الصلاۃ والسلام انساناں واسطے کیویں رحمت بن کے آئے نے۔ او لوگو اللہ پاک دی بہت بڑی مہربانی ہے، اللہ نے مہربان نبی سانو عطا فرمایا ہے، جڑا دنیا وچ بھی ساڈا مہربان رحیم و شفیق ہے، جڑا قیامت والے دن بھی ساڈا درد رکھن والا ہوئے گا، جڑا نبی ساڈی سفارش تے شفاعت کرن والا ہوئے گا۔ میرے نبی پاک علیہ السلام فرما دے نے میرا دل کر دے، صحیح بخاری دے اندر روایت ہے، آپ فرما دے نے لوگوں میرا دل کر دے کہ میں جدوں بھی نماز دا ٹائم ہووے، ہر نماز دے ویلے تے میں تانوں وضو دے نال مسواک دا حکم کراں، لیکن مینوں ڈر لگدا ہے لولا ان اشکا امتی، کتے میری امت مشکل وچ نہ پہ جاوے۔ مشکل کس گلوں کہ اللہ نو تاڑیاں اداواں انیاں پسند آ جان اور اللہ اے مسواک تاڑے تے لازم کر دین، اللہ اے مسواک تاڑے تے فرض کر دین، تسی مشکل وچ پہ جاؤ گے۔ میں محمد چاہنا تانوں آسانیاں ملن، میں محبتاں والا آسانیاں والا نبی بنا کے بھیجیا گیا ہاں، تے ساری کائنات دے امام پیغمبر آمینہ دے لال شاہ امم سلطان مدینہ آقا دو جہاں دے بارے اما جان ام المومنین صدیقہ کائنات حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے سونے نبی پاک نے وَمَن تَقَمَ رَسُولُ اللَّهِ لِنَفْسِهِ، او ایڈا سونا نبی رحمتاں لے کے آن والا نبی ہے کہ فرمایا جس نبی نے کدے بھی اپنی ذات واسطے کسے کولوں بدلہ نہیں لیا، کسے کولوں انتقام نہیں لیا، کیسا نبی ہے لوگوں، کسے نے میرے نبی نو پتھر مارے، میرے نبی رحمت بن کے آئے، آپ نے بدلہ نہیں لیا، جے کسے نے میرے نبی دے گلے وچ کپڑا پایا ہے میرے پیغمبر نے بدلہ نہیں لیا۔ کیسا نبی رحمت نبی، کیسا مہربان نبی ہے، جے کسے نے زہر دین دیاں کوششاں کیتیاں میرے نبی نے او دے کولوں بھی بدلہ نہیں لیا، جے کسے نے آپ نو مجنوں آکھے آئے، دیوانہ آکھے آئے، نعوذ باللہ پاگل آکھے آئے، تانے تے میں نے دیتے نے میرے نبی نو تکلیفاں پہنچائیاں نے، میرے نبی نے او دے کولوں بدلہ نہیں لیا۔ کیوں؟ اللہ فرما دینے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ اللہ رب ذوالجلال نے ساڑھے نبی نو نبی رحمت بنا کے اس دنیا کائنات دے اندر مبعوث فرمایا ہے، تے قرآن پاک سنے آجے اللہ فرما دینے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ اللہ فرما دینے لوگو ایک ایسا نبی تاڑے اندروں تاڑے وچ میں رب نے بھیجے آئے، جڑا تاڑے بارے بڑی درد رکھن والا نبی ہے، بڑا خیر خواہ نبی ہے، حریص نبی ہے، رؤوف الرحیم نبی ہے، شفقتاں والا نبی ہے، مہربانیاں والا نبی ہے، نرمیاں والا نبی ہے، محبتاں والا نبی ہے۔ اللہ فرما دینے فَبِمَا
رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الامر فاذا عزمت فتوکل علی اللہ ان اللہ یحب المتوکلین۔ تے چوتھا قرآن دا مقام سنے آجے اللہ فرما دینے اِنَّا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ کتے اللہ فرما دینے فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث اسفا۔ اللہ فرما دینے سونیوں انہاں لوگاں دے پیچھے جا جا کے انہاں نو تسی توحید دی دعوت دیندے ہو، اپنے آپ نو تھکان دے ہو، اپنے آپ نو رلان دے ہو، کتے اپنے آپ نو۔ اللہ فرما دینے سونیوں تسی انہاں لوگاں پیچھے جا جا کے کتے اپنا نقصان نہ کر لے آجے۔ او کیسا نبی ہے جڑا کلے کلے بندے پیچھے جا جا کے او دی اصلاح پیا کر دے، او دی تربیت پیا کر دے۔ کیسا غم خار نبی ہے، محمد تو ود کے غم خار کون ہے، محمد تو ود کے غم خار کونے، کردہ کسے نال انج پیار کونے، کردہ کسے نال انج پیار کونے۔ میرے لب بھی چپ ہیں اشارے نہیں کردہ، میرے لب بھی چپ ہیں اشارے نہیں کردہ، وفاواں تو پوچھ لو وفادار کونے، وفاواں تو پوچھ لو وفادار کونے۔ محمد تو ود کے غم خار کونے، کردہ کسے نال انج پیار کونے، کردہ کسے نال انج پیار کونے۔ محمد دے مکھ دی زیارت دا یارو، محمد دے مکھ دی زیارت دا یارو، صحابہ تو ود کے طلبگار کونے، محمد تو ود کے غم خار کونے، کردہ کسے نال انج پیار کونے۔ صلی اللہ علیہ وآلہ وسلم او دنیا کائنات اندر زندگی بسر کرنے والو میرے نبی رحمت بن کے آئے نے، کمزوراں واسطے رحمت بن کے آئے، بے کس مجبوراں واسطے رحمت بن کے آئے، بیماراں واسطے رحمت بن کے آئے، بوڑھیاں واسطے رحمت بن کے آئے، جواناں واسطے رحمت بن کے آئے، بچیاں واسطے رحمت بن کے آئے، عورتاں واسطے رحمت بن کے آئے، میرے نبی رحمت بن کے آئے، انساناں واسطے رحمت بن کے آئے۔ ویکھو نا ساری کائنات امام پیغمبر
آمینہ دے لال شاہ امم سلطان مدینہ غریباں وچ رہنا پسند کر دینے کمزوراں وچ بہنا پسند کر دینے آپ نیویاں وچ نیوے ہو کے زندگی گزارنا پسند کر دینے اے تکلفات دی زندگی اے شوخا پن لوفر پن آوازاں کسنیاں تکبر کرنا غرور کرنا اور جناب والا دوسریاں نو حقیر سمجھنا اونا دی تحقیر کرنی تصحیح کرنی مذاق اڑانا اپنے آپ نو وڈا سمجھنا اوے میرے نبی ویچ اے چیزاں نہیں سن ایک دن اللہ دے نبی تشریف لے آئے آپ ایسے طرح صحابہ کرام دی مجلس لگیے نبی پاک دے مدرسے اسفہ دے طالب علم مہاجر دور دراز تو آن والے بیٹھے ہوئے نے جناب پھٹے پرانے کپڑے میرے حضور اونا دے وچ آ کے بیٹھ گئے نبی دے یار کہنے لگے سونے ہو اگے تشریف لے آؤ تاڑے واسطے مسند موجود ہے آپ فرما دے نے نہیں میرے صحابہ میں نو عرش والے رب نے حکم کیتا ہے میرے محبوب میرے سونے میرے لاڈلے نبی تسی اینا غریباں وچ بیا کرو اینا غریباں نال دل لگاؤ آپ نے فرمایا میں نو لبنا ہوئے تلاش کرنا ہوئے کمزور لوگاں دی اندر غربا مساکین دی اندروں میں تانوں لب جاواں گا اور لوگوں آج دی انکساری کیوں اللہ نے ساڑھے سونے نبی نو رحمت بنا کے اس دنیا کائنات دی اندر مبعوث فرمایا ہے دیکھو نا نبی پاک دی رحمت ساڑھی نماز دے بارے بھی کمزوراں دا نماز وچ بھی خیال رکھے ہے بخاری شریف اندر لکھے ہے ساری کائنات دے امام پیغمبر آمینہ دے لال شاہ امم سلطان مدینہ آقا دو جہان اعلان فرمایا ہے آپ فرما دینے لوگو جیڑا بھی بندہ نماز پڑھائے انہوں چاہیدہ نماز مختصر پڑھائے نماز چھوٹی پڑھائے جدوں کلا نماز پڑھے او دا جنہ دل کر دے اونی طویل کر لوے جویں دی نماز پڑھنی چاہتا ہے اویں دی پڑھ لوے یعنی لمبی نماز پڑھ لوے لیکن جدوں کسے دی جماعت کروائے آپ فرما دینے انہوں نہیں پتا کہ جناب جڑے جماعت دی اندر نمازی نے انہاں وچ بوڑھے بھی موجود نے انہاں وچ بیمار بھی موجود نے انہاں وچ کم کاج کرن والے میرے نبی فرمان دے ڈیوٹیاں کرن والے لوگ بھی موجود نے اس واسطے امام نو حکم فرمایا اے نبی پاک دی رحمت ساڑے واسطے ایک اور روایت ساری کائنات دے امام پیغمبر فرما دینے اے لوگو جڑا بھی امام کسے دی امامت کروائے وہ اپنے نمازیاں نو متنفر نہ کرے انہاں نو نماز مختصر پڑھائے ایک اور روایت نبی پاک علیہ السلام دی آپ فرما دینے جدوں میں نماز پڑھانا ماں میرا دل کردا ہے اپنے رب نال زیادہ گلاں کراں میرا دل کردا ہے میں نماز لمبی پڑھاواں لیکن جدوں پچھوں کسے چھوٹے بچے دے رون دی آواز آوندی ہے میرے نبی فرما دینے پھر میرے دل نو تکلیف ہوندی ہے کتے اس بچے نو بھوک نہ لگی ہوئے انہیں اپنی ماں دا دودھ نہ پینا ہوئے میں محمد دا دل تے اے ہوئی کر دے نماز لمبی پڑھاواں لیکن جدوں بچیاں دے رون دیاں آوازاں آوندیاں نے میں محمد نماز نو چھوٹا کر دینا مختصر کر دینا میرے نبی میں کیوں کر رہے نے اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمت للعالمین آپ دی رحمت کمزور لوگاں واسطے میرے نبی نے اصول بنا دیتا ہے جدوں تسی کسے نو مزدور رکھو فرمایا او دا پسینہ سکن تو پہلے او دی مزدوری ادا کر دے میرے نبی فرما دے میں محمد نو نہیں پسند تسی کسے کو نو کم تے کروا لو لیکن او دیاں مزدوریاں نہ دے میرے نبی فرما دے او دا پسینہ خشک ہون تو پہلے
پہلے پہلے تسی او دیاں مزدوریاں انہوں ادا کرنیاں. یہ ساڑھے نبی نبی رحمت نے اللہ پاک نے جڑے سانو عطا فرمائے نے ساری کائنات دے امام پیغمبر. کیسا نبی اللہ نے بنایا کیا کمال سونا ہے سونا سونا آمینہ دا لال سونا ہے سونا سونا آمینہ دا لال سونا ہے. اللہ نے بنایا کیا کمال سونا ہے سونا سونا آمینہ دا لال سونا ہے سونا سونا آمینہ دا لال سونا ہے. علم نشرا دا سینہ علم نشرا دا سینہ وضوحا دا چہرہ مازاغ دا کجلائے مازاغ دا کجلائے یاسین دا سہرا زلفان دا ہک ہک وال سونا ہے سونا سونا آمینہ دا لال سونا ہے سونا سونا آمینہ دا لال سونا ہے. یوسف نو تکے آتے انگلیاں کٹیاں یوسف نو تکے آتے انگلیاں کٹیاں آقا دے دیوانے آنے جانوار سٹیاں آقا دے دیوانے آنے جانوار سٹیاں. حق آگیوں تے کہندہ اے بلال سونا ہے سونا سونا آمینہ دا لال سونا ہے. اللہ نے بنایا اللہ نے بنایا اللہ نے بنایا کیا کمال سونا ہے سونا سونا آمینہ دا لال سونا ہے. حلیمہ مائی دائیاں وچوں نمبر لے گئی حلیمہ مائی دائیاں وچوں نمبر لے گئی سوگنے نو تکے آتے تک دی رہ گئی سوگنے نو تکے آتے تک دی رہ گئی. ایک ہو جیا تکے آنا بھال سونا ہے اللہ نے بنایا کیا کمال سونا ہے اللہ نے بنایا کیا کمال سونا ہے. مردی دینال ہے رب نے بنایا ریجا نال اللہ خود پیا سجایا مردی دے نال ہے رب نے بنایا ریجا نال تینو رب نے سجایا. قصوری غسان دا خیال سونا ہے سونا سونا آمینہ دا لال سونا ہے سونا سونا آمینہ دا لال سونا ہے. میرے نبی رحمت بن کے آئے اللہ رب ذوالجلال فرما دینے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. ویکھو نا غلامہ واسطے بھی رحمت بن کے آئے کیونکہ نبی دی آمد تو پہلے جڑے غلام ہوندے سن انہاں نال جانوراں نالوں بھی برا سلوک کیتا جاندا سی غلاماں نو حقیر سمجھیا جاندا سی غلاماں تے بڑے ظلم کیتے جاندے سن. میرے نبی دی رحمت نے غلاماں نو بھی اپنی آغوش اندر لے لیا غلاماں نو جکڑیا جاندا سی غلاماں نو رسیاں نال بنیا جاندا سی غلاماں نو منڈیاں وچ ویچیا جاندا سی غلاماں نو ماریا جاندا سی غلاماں نو بھکھیاں رکھیا جاندا سی غلاماں نو تڑپایا جاندا سی. غلاماں دی زندگی تے جانوراں دی زندگی وچ کوئی فرق نہیں. میرے نبی تشریف لے آئے آپ نے فرمایا لوگو اے غلام بھی انسان نے انہاں دے بھی حقوق نے. میرے نبی نے انہاں
دے حقوق بنا دیتے غلاماں تے ملازماں تے نوکراں تے چاکراں دے حقوق آپ نے طے کر دیتے حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے میرے نبی پاک نے فرمایا جدا کوئی غلام جدا کوئی خادم جدا کوئی نوکرو دے واسطے کھانا پکاوے میرے نبی فرمان دینے انہوں چاہیے اپنے نوکر اپنے خادم نو اپنے غلام نو اپنے نال بٹھا کے کھانا کھلاوے میرے نبی پاک نے فرمایا لوگوں اپنے غلاماں نو او ہوئی کھلایا جے جو تسی آپ کھاندے ہو اپنے غلاماں نو او ہوئی پہنایا جے جو تسی آپ پاندے ہو حضرت ابو ذر نو ویکھیا کسے نے اپنا غلام نال جویں دا جوڑا پیارے ابو ذر نے پایا ہویا ہے اوویں دا جوڑا ہی غلام نے پایا ہویا ہے کسے نے پوچھیا ابو ذر اے کم کیویں ہویا حضرت ابو ذر کہندے ایک باری میں کسے غلام نو حقیر جانیا میرے سونے نبی پاک علیہ السلام نے اس دن میری تربیت کی تھی او نبی نے جویں فرمایا آرڈر جاری کیتا اس تو بعد میں غلاماں نال اچھا سلوک پیا کرنا ہے میرے نبی کمزوراں دے خیر خواہ کمزوراں دے درد رکھن والے میرے نبی غلاماں واسطے رحمت بن کے آن والے او لوگو جدوں میرے نبی اس دنیا تو گئے نے موت دی کشمکش دے اندر جان دیو نا جس دن پیاری فاطمہ واسطے قیامت ٹوٹ پئی سی او جان دیو نا جس دن پیارے صدیق دے آنسو تھم نہیں رہ سن او لوگو جان دیو جس دن پیاری عائشہ دے جہان گم ہو گئے جس دن عمر عثمان علی گلیاں وچ بہ کے رو رہے سن جتن میرے نبی اس دنیا تو تشریف لے گئے جدوں آپ دنیا تو جا رہے سن آپ اودوں ہی اے ہوئی گل کر رہے سن اللہ اللہ او لوگو قیامت کان والے ہو اللہ کو نو ڈرے آجے اللہ کو نو ڈرے آجے اللہ کو نو ڈرے آجے آپ ہوئی گل کر رہے سن الصلاة الصلاة بھئی نماز وچ سستی نہ کرے آجے میں محمد دنیا تو جاندہ جاندہ تانوں پیغام دے کے جا رہے آواں نماز وچ سستی نہ کرے آجے نماز دا خیال رکھے آجے نماز دی پابندی کرے آجے نماز تو بغیر گزارا کوئی نہیں او لوگو تیسری بات آپ فرما گئے وَمَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ اپنے غلاماں تے لونڈیاں دا خیال رکھے آجے انہاں تے ظلم نہ کرے آجے انہاں غلاماں تے لونڈیاں تے نوکراں تے چاکراں نال برا سلوک نہ کرے آجے تو چودھری ہوئیں گا تے اپنے گھر مالدار ہوئیں گا تے اپنے گھر تو وڈیرا ہوئیں گا تے اپنے گھر لیکن میرے نبی دا فرمان ہے کسے کمزور اگے زور نہیں چلانا کسے کمزور تے ظلم نہیں کرنا اللہ کرے آج دے دور دے طاقتور لوگانو ایک گل سمجھ آ جائے اللہ کرے آج دے حکمرانانو ایک گل سمجھ آ جائے اللہ کرے اور آج دے مالدارانو ایک گل سمجھ آ جائے کہ غریباں دا بھی خیال کرنا ہے ساڈا نبی تے غریباں دے دکھ ونڈدا سی ساڈا نبی تے غریباں دے درد ونڈدا سی او لوگو میرے نبی رحمت بن کے آئے اس دنیا کائنات دی اندر اے غلاماں نال شفقت کیوں پہ فرما دے میرے نبی نوکراں چاکراں دی اصول کیوں پہ بنا دے نے کیونکہ اللہ قرآن اندر فرما رہے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ
سونےو اساں تانوں رحمت بنا کے اس دنیا دے اندر مبعوث فرمایا ہے۔ میرے نبی کے یتیماں واسطے بھی رحمت بن کے آئے۔ او لوگو جان دیو نا جڑے عرب جہلا سن، او جویں بچیاں پیدا ہوندیاں نو زمین وچ دفن کر دیندے سن، جویں عورتاں نال برا سلوک کر دے سن، جویں بیویاں نو منحوس سمجھ دے سن، جویں غلاماں نال برا سلوک کر دے سن، ایویں ہی جے کسے دا باپ فوت ہو جاندا، جے کسے دے والدین دنیا تو چلے جاندے، انہوں عرب جہلا منحوس کہندے، انہوں عرب جہلا منحوس سمجھ دے۔ او لوگوں میرے نبی آئے اس دنیا دے اوپر یتیماں واسطے رحمت بن کے آئے، یتیماں واسطے مہربان بن کے آئے۔ آ گیا سونا کملی دی جھم مار کے، آ گیا سونا کملی دی جھم مار کے، ناداں والے کھڑے ویکھتے رہ گئے، نازاں والے کھڑے ویکھتے رہ گئے۔ نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویکھتے، نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویکھتے، ساڈے نبی تے بندیاں دا دل ویکھدے۔ کوجیاں نو وی گل نال لایا سوہنے نبی، کوجیاں نو وی گل نال لایا سوہنے نبی، حسن والے کھڑے ویکھدے رہ گئے، حسن والے کھڑے ویکھدے رہ گئے۔ خوش بخت سیو خوش بخت سیو کلی ابو ایوب دی، جتھے بہ گئی سواری محبوب دی۔ خوش بخت سیو کلی ابو ایوب دی، جتھے بہ گئی ڈاچی محبوب دی۔ نیویاں دا پرونا غریباں دا پرونا ساڈا نبی، کوٹھیاں والے کھڑے ویکھدے رہ گئے۔ نیویاں دا نبی غریباں دا نبی ساڈا، غریباں دا پرونا ساڈا نبی، محلہ والے ویکھدے رہ گئے، محلہ والے ویکھدے رہ گئے۔ لایا بدوانو سینے کمال ہویا، لایا بدوانو سینے کمال ہویا، کوئی حبشی تو سید بلال ہویا، کوئی حبشی تو سید بلال ہویا۔ لایا سینے جو آقا نے بلال نو، لایا سینے جو آقا نے بلال نو، امیہ شیبہ کھڑے ویکھدے رہ گئے، ویکھدے رہ گئے۔ آ گیا سونا کملی دی جھم مار کے، جدیاں راواں کھڑے ویکھدے رہ گئے۔ لوگوں توجہ کرے آجے، ساری کائنات امام پیغمبر آمینہ دلال شاہ امم سلطان مدینہ آقا دو جہاں یتیمہ واسطے بھی رحمت بن کے آئے، اور سانوں بھی اے ہوئی پیغام دیتا ہے، او جھڑکی نا یتیم کسے نو
تے مر گئی جس دی مائی او جھڑکی نہ یتیم کسے نو تے مر گئی جس دی مائی ماما باج یتیماں تائیں تے آس امید نہ کئی اوے ماما والے او ماما دے ول تے سو سو فریاد لے آمن تے چپ کر مویاں ماما والے رو رو چپ کر جاون ماما باج یتیماں تائیں تے سارا جاگے ملک بیگانا تے ماما باج یتیم نے جمیں روخے جنگل دے اور کملے کو جے کانے تائیں تے گل نہ لاوے مائی ماما باجے سونی صورت تے کسے گل نل تے کسے نہ گل نل لائی دور جہلیت اندر یتیمان منحوس سمجھے آ جاندہ سی میرے محمد کریم اس دنیا وچ آئے اللہ فرما دینے علم یجد کا یتیمن فآوا ووجدک ضالن فہدا ووجدک عائلن فاغنا فاما الیتیم فلا تقہر او دنیا والے ہو میرے نبی یتیم آئے نے ایہو گالی فرمائی کہ یتیمانو تکے نہیں دینے اللہ رب ذوالجلال نے سونے نبی پاک علیہ السلام نو فرمایا سونیو تسیو لوگ تسیو ذات کل قیامت والے دن سب تو پہلے جنت دا بوا کھولو گے میرے نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا ہے اللہ دے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرما دینے ابو یعلا المسند دے اندر روایت ہے کل قیامت والا دن ہوئے گا میرے نبی فرما دینے میں یوں بندہ ہوں گا جڑا جنت دا سب تو پہلے دروازہ کھولاں گا میرے نبی فرما دینے جدو میں جنت دا دروازہ کھول رہا ہوں گا اللہ دے نبی فرما دینے ایک بی بی دوڑی دوڑی آئے گی میں پوچھاں گا نہیں اللہ دیئے بندیے تو جنت وچ سب تو پہلے کون ہے اے عورت آکھے گی سونیو میں او عورتاں جن نے یتیمہ دی کفالت کی تھی میرے نبی پوچھن گے اللہ دیئے بندیے او کیویں اے کہے گی سونیو میرا خامد دنیا تو ٹر گیا او شہزادیاں تے رانیاں ہوندیاں نے میں اپنی ماما پہنا نو گزارش کراں گا سکی کھا لو پکھیاں او وقت دا گزار لو لیکن اپنے خامداں دے اگوں انہاں دیاں نا فرمانیاں نہیں کرنیاں او جدوں خامد دنیا تو ٹر جاندا ہے اے رانیاں شہزادیاں کراں دیاں مالکان بنیاں ہویاں اے جناب عورتاں بھی بیچاریاں بچیاں دے پیٹ دی خاطر در در دیاں ٹھوکراں نوکریاں تے جناب ملازمتاں مزدوریاں کردیاں نظر آؤندیاں نے اے بی بی آکھے گی سونیو میرا خامد فوت ہو گیا میرے چھوٹے چھوٹے یتیم بچے سن مینوں بڑے لوکاں نے آکھیا اگے نکاح کر لے حالانکہ جائز ہے حالانکہ سونیو تاڈا حکم بھی ہے مینوں بڑے لوگ آکھیا تو اگے شادی کر لے لیکن
इको गल मेरे दिल विच सी, जे मैं अगे शादी कर लई ते मेरे यतीम बच्चे ते रुल जाणगे, दर दर दियां ठोकरां खाणगे। इन्हां यतीमां दी खातर मैं सारी जिंदगी दोबारा निकाह नहीं कीता। ओ मेरे नबी फरमांदे ने, ओ बीबी आ जा, तेरा हक बनदा है। मैं मुहम्मद तो बाद ओ पहली औरत तू हैगी जड़ी अल्लाह दी जन्नत दे अंदर जावेगी। ओ लोगो गौर करे आजे, यतीमां नाल मुहब्बत करो। मेरे नबी बड़ा यतीमां नाल प्यार कर दे, यतीमां नाल बैठ के खाने खांदे, यतीमां दी कफालत कर दे। फरमाया आना व काफिलुल यतीम फिल जन्नती हाकादा, जेड़ा यतीम दी कफालत करेगा, फरमाया लोगो ओ एवें जन्नत विच होएगा मेरे नाल जिवें के दो उंगलियां नाल नाल हुंदियां ने। ये सारियां शफकतां ते मेहरबानियां क्यों ने? क्योंकि अल्लाह फरमांदे ने वमा अरसलना का शाहिदन व मुबश्शिरन व नदीरा। ते आप दी रहमत औरतां ते बेटियां वास्ते भी है। नबी दी आमद तो पहले जनाब इन्हां बेटियां नूं विरासत तो महरूम रखिया जांदा। नबी दी आमद तो पहले बेटियां नूं नफरत दी निगाह नाल वेखिया जांदा। आप आए, आपने फरमाया लोगो ए औरत दा मुकाम है, जे बेटी होएगी जन्नत जान दा सबब बनेगी, बीवी होएगी घर दी सरदार होएगी, भैन होएगी जहन्नम तो बचाएगी, मां होएगी ये कदमां विच अल्लाह ने जन्नत रख दी है। ए मेरे नबी ने उसूल बनाए, फरमाया लोगो तीन चीज़ां नाल मैनू प्यार है, अहले खाना दियां औरतां नाल, मेरे खानदान दियां औरतां, मैनू उन्हां नाल बड़ा प्यार है। फरमाया व तय्यिब, खुशबू मैनू बड़ी प्यारी लगदी, वजुइला कुर्रतु ऐनी फिस्सला, नमाज मेरियां अखां दी ठंडक है, नमाज विच अल्लाह ने सुकून रखे आए। मेरे नबी फरमांदे तीन चीज़ां अन्निसा व तय्यब ते अस्सलाद, एक मेरे अहले खाना यानी मेरे खानदान दियां बीबियां, दूसरा फरमाया खुशबू, तीसरा फरमाया नमाज। ते औरतां नूं मेरे नबी दा हुक्म है ओ खाम दो, मारिया ना करो, एवें जुल्म ना करया करो, उन्हां दी ज़बान ते मेरे नबी ने तशबीह दिती है पसली दे नाल, क्योंकि अम्मा हवा नूं पैदा कीता है बाबे आदम दी पसली विचों। ओ लोगो पसली टेढ़ी हुंदी है, औरत दी नेचर भी टेढ़ी हुंदी है, सीधी करदे करदे किते तोड़ ना पिया जे। ये पसलियां सीधियां नहीं हुंदियां, टुट जांदियां ने। ये पसलियां सीधियां नहीं हुंदियां, ये टुट जांदियां ने। फरमाया औरतां नूं मारना नहीं है। मेरे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे कोलों एक सहाबी ने पूछया, सोनियो बीवियां ते साडा की हक है, असीं बीवियां नूं किवें रखीए? फरमाया जेड़ा आप खाओ ओ कोई उन्हां नूं खिलाओ। ए नहीं बीवियां घर दाल सब्जी खावन ते जिंदगी गुजार, तू बाहर यारां बेलियां नाल मुर्गे चरगे खांदा फिरे, ऐसो इशरत करदा फिरे, उत्तों नूं कवें मैं तेरा खावंदा मेरी इताअत करो? नहीं नहीं, मेरे नबी फरमांदे जो आप खावे वो अपनी बीवी नूं खिलाना है। मेरे नबी फरमांदे ने जो आप पीवे अपनी बीवी नूं ओ कोई हलाल पिलाना है। मेरे नबी फरमांदे जिवें दा जोड़ा आप पावे उवें दा कीमती जोड़ा बीवियां नूं लैके देना है। मेरे नबी फरमांदे उन्हां नूं मारना नहीं, बुरे अल्फाज नहीं कहने। मेरे नबी फरमांदे अबू दाऊद दी रिवायत है, उन्हां नूं अपने तो अलग नहीं करना सिवाय घर तो। घर विच नाराजगी हो जाए थोड़ी बहुत कोई गल नहीं, घरों नहीं कढ़ना, गालियां नहीं देनियां, कोड़े नहीं मारने, बीवियां दे हक अदा करो। मेरे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने ओए अंजिशा एक शायर सी, शायर ऊंटां नूं शेर पढ़ पढ़ के दुड़ांदा सी। एंडा ऊंटां दे ऊपर सहाबा दियां बीबियां, मेरे पैगंबर दियां बीबियां, उम्मत दियां मावां
بیٹھیاں ہوئیاں نے آپ فرماندے نے انج شاہ شیر تھوڑے پڑھ تو جننے شیر زیادہ پڑھنے تیرے گیتوں دی وجہ تو اونٹ زیادہ بھج دینے اوے انج شاہ شیر تھوڑے پر تینوں کی پتہ ہے انہاں اونٹاں دے اوپر شیشے بیٹھے ہوئے نے اے عورتاں شیشیاں ورگیاں ہوندیاں نے کتے انہاں شیشیاں نو توڑ نہ دیویں انہاں شیشیاں نو توڑ نہ دے ماں دا دل دکھان والے ظالم اوے بیٹیاں تے ظلم کرن والے پہنا نال سالہ سال ناراضگیاں رکھن والے اور اپنی بیوی نو ناجائز مارن والے سنو میرے نبی رحمت بن کے آئے اور ساری کائنات دے امام پیغمبر آمینہ دے لال شاخیوں سلطان مدینہ آقا دو جگہ بچیاں واسطے بھی رحمت بن کے آئے اور لوگوں آپ جانوراں واسطے بھی رحمت بن کے آئے نبی دی آمد تو پہلے جانوراں دا زندہ گوشت کٹ لیا جاندہ تیرا ٹائم اوپر ہو گیا 2-4 منٹ جانوراں دا زندہ گوشت کٹ لیا جاندہ کتنا بڑا ظلم ہے ایک زندہ جانور دا ایک حصہ کٹ دیو اور انہوں زندہ رہن دیں اور دوسرے نمبر تے دنبیاں دیاں چکیاں کٹ لیاں جاندیاں اور مدینے دے اندر رواج سی جو بارش نہ آندی او دنبے دی چکی نال ایک تونی بن دیں دے انہوں اگ دا سیکا ملدا دوڑ دا اے لوگ کہندے بھی لو جو ہون بارش آئے گی اے دی فریاد سنی جائے اے ظلم میرے نبی نے منع کیتا لوگوں اے ظلم ہے اور جانوراں دیاں گردناں چیر دیتیاں جاندیاں اونٹ اپنی گردن وچ اپنے میدے وچ کئی دنوں دا پانی رکھ دے جدوں اے سفر کر دے پیاس لگ دی اونٹ دی گردن چیر کے پانی پی لیں دے گردن اوویں چھڑ دیں دے میرے نبی نے منع فرمایا زندہ جانور دی کھال اتار لیں دے میرے نبی نے فرمایا لعنت ہوئے اللہ دیو دے اوپر جس بندے نے ایک کم کیتا ہے اور جانورانو داغ دے انہوں دے کن کٹ دیں دے اوہ ساڑے بھی جاہل قسم دے لوگ ایک کم کر دیں جانوران دے کن کٹ دے چیرہ دے دیں دے اور نشانی واسطے انہوں کڑا لوئے دا لے کے گردن تے نشان لگا دیں دے میرے نبی نے لعنت پائی ایسے بندے تھے فرمایا جنہیں اوہ چڑیا یا او دے بچیاں نہ حق ماریا قیامت والے دن انہوں اللہ دے سامنے پیش ہونا پہنا ہے فرمایا چیونٹی کیڑی نو نہ مارو اے اللہ دی تسبیح بیان کر دیئے اے مسئلہ ہے جڑے کیڑے مکوڑے تانو تنگ نہیں کر دے تاڑا نقصان نہیں کر دے انہوں مارو گے قیامت والے دن جواب دینا پہے گا تے ایک چڑیا میرے نبی دے سر دیوتے آکے شور پئی کر دیئے میرے سونے محبوب دے سر دیو پر کمی جان دیئے میرے آقا فرما دینے او لوگو اس چڑیا نو کنے دکھ پہنچایا ہے پتہ کرو انج لگ دائے جو میں اے دے بچیاں نو کسے نے پکڑے آئے جدوں پتہ کیتا گیا تے جناب نبی دے یاراں نے دسیا فلاں بندے نے دے بچیاں نو پکڑے آئے میرے نبی فرما دینے چھوڑو میں محمد کو لو اے دا دکھ برداشت نہیں ہو رہا او اے تے دنیا لوگوں میرے نبی تے امتیاں واسطے آخرت بھی اللہ کو لو مانگ دینے مسلم شریف دی اندر روایت ہے ایک دن نبی ساری رات کھڑے اللہ دے سامنے روئی جا رہے ہیں ساری رات تے ایک کوئی آیت پڑھی جا رہے ہیں تُعَذِّبُهُمْ فَإِنَّهُمْ عِبَادُكَ وَإِن تَغْفِرْ لَهُمْ فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ ایک کوئی آیت کریمہ جناب میرے نبی پڑھی جا رہے ہیں اللہ نے جبریل نو بھیجے ہے جاؤ جبریل ساری رات گزر گئی ساڈا نبی تھک گیا ہے رو رو کے اپنے آپ نو ستا لے آئے جدو جبریل آئے فجر دا ویلا قریب ہے او حضرت جبریل کہندے نے سونیوں بس کر دے مسلم شریف اندر لکھے آئے میرے نبی فرماندے نے رب امتی جبریل میں تے اپنی امتیاں خیراں پہ مانگنا جبریل نے جا کے دسے آئے اللہ فرماندے نے سونیوں
بس کر دیو اِنَّا سَنُرْضِيكَ فِي أُمَّتِكَ وَلَا نَسُوكَ جاؤ جبریل میرے سونے نو جا کے دس دیو سونےوں اپنے آپ نو یہ نہ تھکاؤ اپنے آپ نو یہ نہ رلاؤ کل قیامت والا دن ہوئے گا اپنی امت دے بارے تسی جیویں آکھو گے اسی تانو رنجیدہ نہیں کران گے اسی اوویں ہی کر لواں گے تے قیامت والا دن بھی ہوئے گا ہر نبی اپنی اپنی گل کر رہا ہوئے گا ہر جان اپنی خاطر تڑپ رہی ہوئے گی کوئی کہے گا رب نفسی ہائے میری جان تے ساڈا نبی کہے گا رب امتی ہائے اللہ میری امت ہائے اللہ میری امت کیوں وما ارسلناک الا رحمت للعالمین اللہ نے ساڑے نبی نو رحمت بنا کے اس دنیا کائنات دی اندر مبعوث فرمایا اللہ عمل دی توفیق دے وآخر دعوانا الحمدللہ